تہانوں چساں ہوسن جناب، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے۔ سخاوت عباس گوہر صاحب، ریاض حسین ابرار صاحب دے کامیاب شاگرد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار، چک جوئیاں دی باذوق عوام نوں سخاوت عباس گوہر دا محبتاں بھریا سلام۔ حکم آہی برادر مکرم مہر ثمر بھروانے صاحب ہوراں دا۔ بنو ہویا تاں میں پیش ہیندا پئیاں ڈھاندا پھاندا، تھوڑا لیٹ ہو گئی ہے مہر جی۔ تے عقیدتاً ہک دو شعر۔ جن پر مودت و عشق علی سوار رہتا ہے۔ ایہہ وی دو پاسے کھلدا ہی پیا کہ میں اُروں کھلیندا پتہ تے پروں کھلدا۔ مودت و عشق علی سوار رہتا ہے، ان کی زندگی کا تسلسل برقرار رہتا ہے۔ اور گوہر ہم کو پینے کی ضرورت ہی نہیں، ہمیں تو مے ولائے علی کا خمار رہتا ہے، ہمیں تو مے ولائے علی کا خمار رہتا ہے۔ شبر خان، در تے جو آوے سائل تونگر بنا چھڑیندا ہے۔ قطرہ جے ہووے گوہر سمندر بنا چھڑیندا ہے۔ سگ جو سداوے در دا لجپال انج علی ہے، ولایت دی مے پیوا کے قلندر بنا چھڑیندا ہے۔ بہت مہربانی مہر صاحب، مہربانی جی، مہربانی۔ ہک انجے استاد جی سبق، فحاشی دا دور دورہ ہے، انجے جلدی جلدی تے مڑو تو دو چار دوہڑے مہر جی۔ فحاشی دا دور دورہ ہے، زمانے حیا دے وگ گئے۔ لنڈو تے بچو رہ گئے، بندے خدا دے وگ گئے۔ فحاشی دا دور دورہ ہے، زمانے حیا دے وگ گئے۔ لنڈو تے بچو رہ گئے، بندے خدا دے وگ گئے۔ اور پکھیاں دا کے قصور ہے، جکھڑ جو کھوری پائے گئے۔ پکھیاں دا کی قصور ہے، جکھڑ جو کھوری پائے گئے۔ تھپ کے سواون آلے لوشے ہوا دے وگ گئے۔ اور فیشنی دوپٹے گل وچ تے دھیاں سرے بازار ہن۔ سورج کیوں اکھیاں نوٹے جد گھنڈر ردا دے وگ گئے۔ اور ماپے وی انج بدل گئے دولت دی لوبھ توں۔ غیرت دا ہتھ جو چھٹا مسئلے انا دے وگ گئے۔ مکدی کراں میں گوہر، مخلص تاں ہے وی کوئی نہ۔ ہر کوئی لٹیرا یار اے، ویلے وفا دے وگ گئے۔ او دلا تینوں میں آہدا نہ منہ جے پیار کرسیں خراب ہوسیں۔ او دلا تینوں میں آہدا نہ منہ جے پیار کرسیں خراب ہوسیں۔ کہیں بشر نوں جے اپنے سر تے سوار کرسیں خراب ہوسیں۔ اور نقدو نقدی دا ہے زمانہ، کہیں تے کیہڑے بھروسے رہ گئے۔ اے دل وی کہیں نوں جے دیسیں گوہر ادھار کرسیں خراب ہوسیں۔ بہت مہربانی۔ دوہڑا ہے۔ قبلہ تشریف رکھیا جی۔ عدیل، تینوں میں پیار دی چس دینا کہ صبر تے کر بڑیا۔ توجہ ہے نا جی؟ مہر صاحب، سگریٹ مر گئی، اللہ کیتا ہے۔ اباسیاں توں ہن پرہیز کرنا ہے۔ کہ تساں لٹیا ای بہوں اے تے رجے اجن وی کئی نے۔ بہت مہربانی۔ آ تھوڑا جیہا جاگ کے۔ تساں لٹیا ای بہوں اے تے رجے اجن وی کئی نے، مڑ لٹن دے کان تیار ہو۔ شبر خان، مڑ رل کے نال شریکاں دے کنڈ کٹن دے کان تیار ہو۔ اور جیہڑی سنگت اچ رلیا ہے منتاں من کے، ادوں پھٹن دے کان تیار ہو۔ چھڑے ساہ وی گوہر کیوں ودا لیندا ہے، کنی گھٹن دے کان۔ بہت مہربانی، مہربانی جی، بہت مہربانی، مہربانی جی، مہربانی مہر کریم بخش بھروانہ صاحب۔ انجے گل ہے نا، چھڑے ساہ وی گوہر کیوں ودا لیندا ہے، کنی گھٹن دے کان تیار ہو۔ پچھلے بھائی ہتھ کپنے ہائے تاں ہتھ چمنے کئی نہ ہے۔ ہتھ کپنے ہائے تاں ہتھ چمنے کئی نہ ہے۔ مڈھوں سنگ اچ رلنا کوئی نہ ہے۔ او پراں تھڈیوں مکر زبان توں جاؤ آ، کسے گل نوں جھلنا کوئی نہ ہے۔ تے ڈنگ اچے نیویں ملخ تے امدے راہندن، پیراں توں ہلنا کوئی نہ ہے۔ مر ونجو آ گوہر بھیڑ دے وچ، جتی سٹ کے ملنا۔ بہت مہربانی جی، مہربانی جی، بہت مہربانی۔ شبر خان ثمر صاحب دی فرمائش ہو گئی ہے کہ ہائی بخت کھریاں سجن ٹکینا، کدے اج اعتبار گیا نی، کدے چانج وراگ تے آون جاون، کدے غضب دے پیار گیا نی۔ اور ہاؤں چڑی دا چمچہ غرض دا بیلی، بھل خدمت گار گیا نی۔ جداں گوہر کوٹھا اسر گیا ای، اداں وسر کبھار۔ بہت مہربانی۔ عدیل دا حکم اگے امدیاں ہویا کہ اساں انج وی پیار دی چس لئی اے جو دھنگی آپ بیمار ہو ونجنا۔ آ دھنگی، شبر خان، چلو کوئی تاں پچھن آمدا ہی ہے نا۔ اساں انج وی، مہربانی مہر صاحب، اساں انج وی پیار دی چس لئی اے جو دھنگی آپ بیمار ہو ونجنا۔ ادوں سندیاں گوہر ڈھول میرے، مینوں پچھن تیار ہو ونجنا۔ ہوونا کے، اوہنوں ویہدیاں چون کفایت ہو ونجنی، دل باغ بہار ہو ونجنا۔ کی عتاب تے کئیاں ڈوگھیاں مکلی، اساں گھوڑے ہار ہو۔ بہت مہربانی، مہربانی جی، مہربانی مہر صاحب۔ ہاں جی، مہر ہوراں دا حکم ہو گیا کہ اساں آ رلے وی بہوں آئے تے ساڈی قدر وی کائی نہیں۔ لج مگر تلیونا ہویا، کے کریے بدلے جی جی دے، گوہر جھنکیونا ہویا۔ اور نویں نت ازمائش دے ویلنے وچ پھٹی وانگ ولیونا ہویا، گھروں کر کے خرچے سجناں تے ہتھوں چگر سدیونا۔ بہت مہربانی، مہربانی مرشد، مہربانی۔ تساں کیا فرما رہے ہو جی؟ اچھا، او رام ہے نا، کنڈ تے ہتھ پھروا لائے، کدے سنگت دے گانے گئے نی، کدے گئے نی تکیے بازواں دے، کدے نرم سرانے گئے نی۔ چلو اسیں تاں گوہر کملے ہاسے، جھل سگھڑ سیانے گئے نی۔ جداں ڈاڈھیاں ڈھاک تے چاڑھ کے سٹے یا ہوش ٹکانے۔ مہربانی۔ ہک سویے بھوئیں تے، تے مڑ ارکیں چلیے۔ اے کتھوں دا یار وپار اے؟ چنگی ہوندی اے منگے ہوئے سونے نالوں، ہووے اپنی پتل دی تار اے۔ اور بندے چڑھ گئے کاٹھ دے گھوڑیاں تے، ساری گوہر عقل دی مار اے۔ کنڈے کہیں دے کڈھن دا کے فائدہ، دتے پیسے ٹپ گیا۔ شبر خان، بے چسی جئی گوہر زندگی ہا، تیرے سنگ اچ چس آ گئی اے۔ جس رنگ اچ مینوں رنگیا ہے ای، اس رنگ اچ چس آ گئی اے۔ اور جیہڑی پائی اے میرا ناں لکھوا کے، ہکے ونگ اچ چس آ گئی اے۔ کے کرنا کہیں دے رنگ پور نوں، جداں جھنگ اچ چس آ گئی اے۔ مہربانی۔ بیلی پھٹن تاں ڈھولے بن ویندے نیں۔ مہر صاحب، کدی پھٹن دی چن سچیا ہے نہیں، تہاڈے نال اے رونق چہرے دی، میری رت دے گھٹ بھریا ہے نہیں۔ تے بندے اپنے ساڑ توں کر باہندن، کائی کہیں دی گل منیا ہے نہیں۔ او مینوں سنگت دے گوہر محمل چوں کھلے اٹھ توں لاہ چھڑیا ہے نہیں۔ بہت مہربانی۔ آخری شعر کہ مکے ودیاں ہے، کھلر کے ٹریا کر، چلو تیاں دی جیت ہو جاوے۔ تیرے ہاں دی ہسڑ تاں مٹدی ہے، بدنام پریت ہو جاوے۔ اور تیرے میرے گوہر نکھڑن دا چانن چنگی ریت ہو جاوے۔ اداں گالڑ آپ امام ہوندن، لگی جدن مسیت ہو جاوے۔